آج کل نوی ایک چیز مارکیٹ چاہیے نا، نوی بیبیاں میک اپ کر کے بیٹھیاں نے اسٹیج تے، الو دیاں پٹھیاں تھبا تھبا میک اپ کیتا ہے، اسٹیج تے بیٹھ کے بھی شیشے کے سامنے میک اپ ہو رہا ہے، تے پرا ایک بی بی تقریر بھی کر دی ہے۔ اللہ نے قرآن چ کہا نور من نور اللہ، یہ قرآن چ آیت نے نویں کٹی، بے پردہ عورتاں سامنے بندے بھی بیٹھے نے، اسٹیج دے اوتے بے پردہ عورتاں نے، یہ پیغمبر دی سیرت یہ کہندی ہے میرا پیغمبر تے اتنا با حیا سی، اما جی عائشہ فرماندیاں نے عرب دیاں کواریاں عورتاں چ اتنا حیا نہیں سی جتنا حیا اللہ نے میرے محمد نو عطا کر دتا، اور آیت نوی بنائی گئی ہے نور من نور اللہ، سبحان اللہ۔ یہ آیتاں نویاں آ گئی ہیں نا، قرآن کیونکہ اگے تھوڑا سی انہاں کہا نہیں یہاں اور بھی شامل کر، اللہ اللہ فرمایا تسی میرے بندے بھی ہو میرے رسول بھی ہو، فرمایا سمیتک المتوکل، تو آڈا نام متوکل بھی ہے، تسی میرے تے توکل کرن والے ہو، لیسا بفظن ولا غلیظن، محبوبہ تھانو غصہ آوندا ہی نہیں، تھانو غصہ آوندا ہی نہیں، لیسا بفظن ولا غلیظن، تسی غصے والے نہیں، تسی نرم گو ولا سخابن فی الاسواق، تے نہ بازاراں دے اندر تسی شور و گل کرن والے ہو، او بازاراں عید میلاد النبی منانے والو، نبی دی ولادت تا پیچھے بینر لا کے انڈیا دے گانیاں تے رشک کرنے والو، یہ رقص کرنے نچنے، یہ پیغمبر دی تعلیم ہے، سبق نہیں دیندی کہ انڈیا دے گانے تے نچیا جائے، انڈیا دے گانے لا کے نبی دی ولادت منائی جائے، نبی موسیقی ساڈے اندر، نبی موسیقی ساڈے اندر پان واسطے آئے نے یا موسیقی نو مٹان آئے نے؟ میرے پیغمبر نے موسیقی دی آواز سنی تے کنا چ انگلا دے رہیا، کیونکہ پیغمبر نو آواز چنگی لگ دی، آقا فرماندے نے موسیقی یہ شیطان دی آواز ہے، آپ بازاراں چ شور و گل کرن والے نہیں، ولا یدفع بالسیئۃ السیئۃ، برائی دا بدلہ برائی نہ دین والے نہیں، وَلَٰكِن يَعْفُو وَيَغْفِرْ، درگزر کرن والے نے، لوکاں نو معاف کرن والے نے، اللہ اللہ حتیٰ تقیم بِهِ الْمِلَّةِ الْأَوْجَاعَ، آقا فرماندے نے اس وقت تک میری اللہ روح قبض نہیں کرے گا جب تک میں تیری امت نو سدھا نہیں کر لواں گا۔ یہ ہے حدیث بخاری دی تے قرآن بھی سنیے۔ ہون آئیے آقا آئے کنہ چو بولے آجے ان پڑا چو ڈانگریاں چو، ہو والذی بعث فی الامیین، آئے امیاں دے وچوں ان پڑا چو، خود بھی امی نے، میں آگے بھی کئی دفعہ حوالہ دیتا کہ مائیکل ہارٹ ایک گزرے ہے، انہیں دنیا دے 100 عظیم انسان تے کتاب لکھی ہے، وہ دے فرینڈ دے اتے میرے پیغمبر دا نام انہیں لکھیا، عیسائی رائٹر ہے، انہوں پوچھا کہ ہے بھئی تو عیسائی ہے تو حضرت عیسیٰ دا نام لکھنا سی، تو نبی پاک دا نام کیوں لکھیا مسلمانہ نے؟ انہیں کو بڑی کمال دی گل کی تھی، انہیں گیا میں سارے دی سیرت کا مطالعہ کیتا ہے، کہے دے 10 استاد، کہے دے 20، کہے دے 30، دنیا چی کوئی شخصیت ہے جدہ زمین دی ترتی تے اللہ نے استاد بنایا نہیں، پوری کائنات دا استاد بنا کے بھیجے۔ آئے امیاں دے وچوں تے گل بڑی با کمال دی ہے، مولانا فرماندے نے اٹھو سیو نی پڑھو درود حضرت جس دسیا راہ اسلام والا، اٹھو نی
اٹھو سیو نی پڑھو درود حضرت جس دسیا راہ اسلام والا نہیں تا پوجنا سی اسی گاؤں ماتا بھلیا رہنا سی راہ قرآن والا نالے پوجنا سی اسی دیوتیانو نام چبنا سی رام رام والا اللہ پاک دا بہت احسان ہویا اس امت تے خیر الانام والا گل بڑی کمال دی ہے آندے نے وجہ ڈنکا اسلام دا جگ اندر کفر شرک والے کھمب توڑ دیتے والذی بعث فی الامیین رسولا منہم یتلو علیہم آیاتہ وجہ ڈنکا اسلام دا جگ اندر کفر شرک والے کھمب توڑ دیتے جڑے خاندانی بت پوج دے سن منہ اونا دے کفر تھی موڑ دیتے ہویا خاتمہ جوئے تے چوریاں دا نبی دیان کے بعد ہویا خاتمہ جوئے تے چوریاں دا مٹکے پن شراب دے روڑ دیتے ہویا امن امان سی وچ دنیا رشتے اللہ نال جوڑ دیتے تے بابا جی آندے نے مکے چند چڑھیا جد لو ہوئی سونا کالی کفر دی رات مکان نے آیا راہ پھلیاں چاندیاں رائیانو گلی باغ بہشت وخان نے آیا پھسے ہوئے سر جڑے وچ گناہاں دی دل دل مشفق باؤں پھڑ پنے لا نے آیا آؤ دیو مبارکہ سانو لوگو ساڈے سترے نصیب جگہ نے آیا میرے تھوڑے پیر و مرشد جناب ابراہیم نے کیا سینا انکا انتل عزیز الحکیم تے عزیز الحکیم کون ہے جنہیں آمینہ دے لال نو دنیا دے پیجیا انپڑا ڈانگریاں چو لَقَدْ مَنَّ اللَّهُ عَلَى الْمُؤْمِنِينَ لَقَدْ مَنَّ اللَّهُ عَلَى الْمُؤْمِنِينَ اِذْ بَعَثَ فِيهِمْ رَسُولًا مِّنْ أَنفُسِهِمْ يَتْلُو عَلَيْهِمْ آيَاتِهِ وَيُزَكِّيهِمْ وَيُعَلِّمُهُمُ الْكِتَابَ وَالْحِكْمَةَ وَإِنْ كَانُوا مِنْ قَبْلُ لَفِي ضَلَالٍ مُبِينٍ پھر کہہ دیو جگاں دے پیر عبد حبیب علیہ السلام دنیا تے تشریف لے آئے اللہ فرماتے نے مومنوں میں تھوڑے تے احسان کیتا ہے اللہ آنکھاں دیتیاں نہیں بہت بڑا احسان ہے ہاتھ دیتے نہیں بہت بڑا احسان ہے پیر دیتے نہیں بڑا بڑا احسان ہے اللہ میں اپنے جسم تے نظر مارنا ایک ایک آنگ آنگ تے لونو اللہ بڑا بڑا احسان ہے اگر میں ایک نعمت دا بھی شکریہ ادا کرنا چاہواں ساری زندگی میں سجدے چ ڈگاراں تے میں رب دی ایک نعمت دا شکریہ بھی ادا کر سکدے نہیں باڈی دیا نعمتہ ایک پاسے تے اللہ نے ایک نعمت اور بھی ہے سناواں قرآن ان کنتم
ایک نعمت اور بھی ہے، آئیے وَإِن تُعُدُّوا نِعْمَتَ اللَّهِ لَا تُحْصُوهَا، نعمتاں تے انیاں نے کہ تسی شمار بھی نہیں کر سکتے۔ آئیے ذرا غور کیجئے وہ نعمت کیڑی ہے؟ وہ نعمت مصطفیٰ ہے۔ اونچی کہہ دیو صلی اللہ اذ کنتم آداء فألف بین قلوبکم فاصبحتم بنعمتہ اخوانا وکنتم علی شفا حفرۃ من النار۔ اللہ نے اس کے نعمت نو بھی یاد کرو نا، جدو تسی جہنم دے کنارے تے کھڑے جو نا تے نعمت مصطفی آقا فرماتے ہیں ایتھوں پھڑ کے نا پیچھوں اینا کالما تو حدیث دے الفاظ ایتھوں پھڑ کے میں تھانوں کھچ کے جہنم دے راہ تو لا کے تھانوں جنت دے راہ تے پا دے۔ تسی جہنم دے کنارے تے کھڑے سو، پوری کائنات دیاں نعمتاں ایک پلے چ تے نعمت مصطفیٰ بولیا جی ایک پلڑے چ۔ اہل حدیث دا عقیدہ تو ایویں ہی میرے تے الزام لانا ہے وہابی نبی دے گستاخ نے، وہابی نبی دا ادب نہیں کردے، وہابی پیغمبر دی شان بیان نہیں کردے۔ میں تے خدا دی قسمیں بلانا گا 2-3 پروگرام کرنا، میں تے نبی دی عظمت تے چرچے بھی کرنا تے پیغمبر دی عظمت بیان بھی کرنا۔ تو آنے وڈے بھائی جنہ علی حدیث ادب کر دینے، جیڑا نبی دا ادب وڈے بھائی جنہ کرتا ہے وہ جینین حرام دا، جیڑا او دے حرام دے ہون چ شک کرتا ہے وہ بھی حرام دا۔ اگلی گل کرو ساڈے بابا جی آندے ہوندے سن نا، سڑ جائے زبان اس گستاخ نکارے دی، کر دے توہین جیڑا جگاں دے لاڑے دی، لعنت تمامی اس تے رب جبارے دی، توئی نہ ملسو جگوں اوترائی جامنا۔ اہل حدیث ہوئے تے نبی دا گستاخ ہوئے میں نہیں منگا، کیونکہ دنیا دی زمین دی دھرتی تے کوئی تے مذہب ہے کوئی تے جماعت ہے جڑا نبی دی ذات دا ادب نہیں کرتی ہے، بات دا ادب نہیں کرتی۔ پوری دنیا دیا نعمتاں ایک پلے دے اندر تے میرے پیغمبر دی نعمت مصطفیٰ ایک پلے دے اندر، تارے آندے بلدے نی چراغ تیرے واسطے۔ ترجمہ ہو جائے بولو ہاں جی رمضان صاحب ادھر میرے والے دیکھو، تارے آندے بلدے نی چراغ تیرے واسطے، میویاں دے پکے ہوئے باغ تیرے واسطے، امب تیرے واسطے، انار تیرے واسطے، کیلا ہری چال دا تیار تیرے واسطے، رات دیاں رانیاں رویل تیرے واسطے، کہا اتے پیندیا تریل تیرے واسطے، مچی دودھ دیندیاں سفید تیرے واسطے، مکھیاں بناؤندیاں نی شہد تیرے واسطے، پجی ہوئی مچھی دی مہمانی تیرے واسطے، جنت وچ رہن والی صدائے جوانی تیرے واسطے، اوے کی نہیں کیتا رب نے قبول تیرے واسطے، آمینہ دا لال جیا رسول تیرے واسطے۔ لَقَدْ مَنَّ اللَّهُ عَلَى الْمُؤْمِنِينَ، آقا جے آئے نہیں، حضرت آمنہ میرے پیغمبر دی والدہ محترمہ جتھے بیت اللہ نا حرم دے نال ہی انہاں دا گھر ہے، اپنے مکان چ لیٹیاں نے تے خواب چاہندا ہے آمنہ میں تینوں ایک پتر دین لگا، تو او دا نام محمد رکھنا ہے۔ ایک روایت چاہندا ہے آمنہ تو او دا نام احمد رکھنا ہے۔ آقا جے آئے نہیں تے میرے پیغمبر دے آن تو پہلے جس طرح مریم نو اللہ نے کیا سی میں تینوں پتر دینا او دا نام عیسیٰ رکھی، ہاجرہ نو اللہ نے کیا سی ہاجرہ میں تینوں پتر دین لگا تو او دا نام اسماعیل رکھنا ہے۔ سبحان اللہ سبحان اللہ۔ ایویں آمنہ نو بھی کیا گیا خواب دے اندر،
کہ آمنہ میں تینوں پتر دینا ہے تو او دا نام محمد رکھنا ہے صلی اللہ علیہ وسلم یا احمد رکھنا ہے۔ سردار عبدالمطلب ایک دن حرم دے اندر لیٹے نے، انہاں نو خواب ہوندا ہے، انہاں دی کمر دے وچوں ایک زنجیر نکلتی ہے، او دے جڑے سرے نے ایک مشرق دے اندر ہے ایک مغرب دے اندر ہے، وہ ویندیاں ویندیاں ایک تاناور درخت بن جاندا ہے تے اس درخت دے پتے بڑے نورانی نے، اس درخت دے پتے بڑے روشن نے، ویندیاں ویندیاں قریش دے لوگ اس درخت دے نال لپک جاندے نے، کوئی اس درخت نو وڈن دی کوشش کردا ہے پر وڈ نہیں سکدے، کوئی اس درخت دے پتیاں نو حاصل کرن دی کوشش کردا ہے۔ سردار عبدالمطلب نے اپنا خواب جیڑا ہے سویرے بڑے بڑے مکے دے جڑے نجومی نے انہاں نو دسیا، کاہناں نو دسیا، وہ آندے نے سردار جی تھوڑے گھر ایک بیٹا آن والا ہے، ایک پتر آن والا ہے، جدیاں تمہاں مشرق سے مغرب دے اندر پہ جان گیاں۔ حضرت آمنہ کہی دیا نے جگاں دے پیر رب دے حبیب علیہ السلام دنیا تے جلوہ گر ہوئے، جدو آقا دنیا تے آؤں دے نے پیغمبر علیہ السلام آئے، حضرت اماں جی آمنہ دا سنو آندیاں نے میری آنکھ نے ایڈا سونا پتر نہیں دیکھیا۔ سردار عبدالمطلب نو دسیا جاندا ہے اللہ نے تینو ایک پوتا عطا کیتا ہے عبداللہ دے گھر، تے میرے آقا جے دنیا تے آئے نہیں، باپ تے پہلو ہی دنیا تو فوت ہو گیا ہے۔ آمنہ دے لال آئے یتیم نے بن ترے یتیم گئے نے۔ حضرت آمنہ دے کر سردار عبدالمطلب تیری فہم و فراست تو بھی جگ وار دیا آئے تے محمد نو چکیا اپنے پوتے نو تے چکے نا حرم چلے گئے تے بیت اللہ تا طواف کرا رہے نے تے آج کل پتر ہو جائیں ہیں میری قبر تے لے جانے قبروں کے لے جاتے ہیں اور ظالمہ تو قبروں کا طواف کر۔ سردار عبدالمطلب نے اپنے پوتے نو طواف کرا تے بیت اللہ فرمایا ادا نام کی رکھنا ہے، ادا نام محمد رکھنا ہے صلی اللہ علیہ وآلہ وسلم۔ نام کی رکھنا ہے محمد، اچھی کہو صلی اللہ علیہ وآلہ وسلم۔ ہے نام محمد ایا شان محمد، کہو صلی اللہ علیہ وسلم۔ اور جو شان محمد ہے شاہان محمد، شاہان زمانہ نہیں شاہان زمانہ، شاہان زمانہ ہے غلامان محمد، کہ خود رب محمد ہے جت ہوتا ہے ورفانا، اللہ کا ذکر رکھ جیسے یہ ثابت ورفانا، اللہ کا ذکر رکھ ہوتا ہے ورفانا، اللہ کا ذکر رکھ سے یہ ثابت کہ خود رب محمد ہے ثنا خان محمد صلی اللہ علیہ وسلم۔ تے بابا جی آندے نے اے تے میم محبت دا بیج لوگو، اے محمد دا میم نہیں جے او میم لوگو، جنو جان دینے عام میم لوگی، اے میم محبت دا بیج لوگو، انو سمجھن علیم فہیم لوگی۔ لاہوریو اس میم نے تے بولے آجے جگ سارا، روم چین تک کرن تعظیم لوگی، شمسان اس میم وچ میں مٹھا ایویں زار وچ کہنا کی ملوکی۔ تے گل بڑی با کمال آندے نے نون نام محمد دا جدوں لئیے، آقا دا نام لو نا محمد صلی اللہ علیہ وسلم، دو میمہ محمد صلی اللہ علیہ وسلم، اچھی کہہ دیو نون نام محمد دا جدوں
لئیے 40 نیکیاں ملن سرکار وچوں ہونٹ جفی محبتی پان گوڑی جدا ہونا نہ جان پیار وچوں جزا مودیاں ساریاں ایک ہون سگو سا آوے حلق پیار وچوں سمسام محمد دا نام سونا آسان پرکھے آئے سارے سنسار وچوں اللہ